تاں تسیں آؤ، تہانوں میں بوہا وی دکھا دینا۔ اوہ دکھا، اوہ پیا جی؟ نہیں جی، لائے آ اسیں۔ اچھا۔ جی، اچھا۔ جی، دکھا دیو۔ ہاں، بوہا لائے آ اسیں۔ اچھا جی۔ اوہ وی تہانوں، اوہ اک یاد آ گیا نا بھا جی، ایہہ سارا کھلا ہوندا سی۔ چلو جی۔ لو جی، ایہہ کوئی اوس ویلے دا اک دروازہ جیہڑا ایہہ ایس پاسے نوں مال بنھدے آں اسیں اپنا، آہ دیکھو۔ تے کرپے دی رہائش ایس پاسے سی۔ کرپا سنگھ دی؟ ہاں جی۔ نہیں، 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 کوئی نہیں ڈردے، تسیں آ جاؤ۔ تسیں ایدھر آؤ بھا جی، ساڈے۔ ہن نہیں رہ گئے۔ آ جاؤ، آ جاؤ۔ آہ دروازہ ہے جی اوہناں دا۔ اچھا، ایہہ ایدھروں دروازے چوں، ایہہ ایتھوں؟ نہیں جی، ایہہ سیگا جی ایتھے لگا ہے۔ اچھا جی۔ ایہہ دوبارہ جدوں مکان بنائے آ، فیر اسیں ایہو ہی فیر ایتھے لا تا سی۔ آہا۔ ایہہ پرانا ایہناں the family the ہے۔ ہاں جی۔ اچھا جی، اچھا جی۔ واہگُرو، ستنام سری واہگُرو۔ کھچو جی فوٹو۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بس ایہنوں ہن سانبھ کے رکھنا، ہاں۔ نہیں جی، لو۔ ایہہ بڑی چیز ہے۔ اینا چر دا نسلاں دا ساتھ ہے۔ کنے سال ہو گئے ایہنوں بنے نوں۔ جی، جی، بالکل۔ ٹھیک ہے نا، ایہدی لکڑ کنی اچھی ہیگی۔ ہاں جی۔ نہ جی، تہانوں کھول کے دکھا دیاں، ایداں دے موٹے تاں موٹے پھٹ آ۔ ایہدے ہن دو دروازے بن سکدے آ۔ کھولو کھاں بھلا، کنی کو ہے۔ گاڈر وچ پرانے گاڈر ہونے بھا جی۔ نہیں جی، ایہہ نویں لاہ کے پایا میں بوہا، پہلاں بتی بھالدا۔ آؤ۔ آؤ جی، آ جاؤ، آ جاؤ۔ بڑیاں توڑی دیاں پنڈاں وچ۔ ایہہ جی اندر اک آہ دیکھو، آہ جیہڑی الماری آ، ایہہ وی اوہناں دی بنی ہوئی آ۔ آہ جیہڑی آ، ایہہ آہ جیہڑی۔ بڑی موٹی ہے لکڑ ہے۔ ہاں جی۔ ایہہ سریا وی اودوں دا ہی ہے؟ اوہناں دا ہی سریا جی۔ لو جی، ایہہ کچھ تہانوں اوس ویلے دا بچیا ہے نا۔ ایہہ سریا۔ واہ، واہ، واہ۔ تے آہ جیہڑیاں پھٹیاں، ایہہ وی اوہناں دیاں ہی آ۔ اچھا جی۔ ایتھے اوہناں دا اک سیگا، روٹی ٹک نوں بنایا آ، اوہدے وچ دی ایہہ دالان نوں لنگھن نوں ایہہ بوہا لائے آ اسیں، آہ جیہڑا سی۔ اچھا، اچھا۔ وی کوئی پروہنے آ جان، روٹی پکدی آ، اوتھوں ایس تک ہی راہ نکل جانا۔ اچھا، اچھا۔ ایہہ پرانا ہی سارا ہے نا؟ ہاں جی، ہاں۔ ایہہ اوہ ونڈو وی پرانی، آہ دروازہ وی پرانا۔ آہ دروازہ پرانا۔ اوہ حصہ نواں بن گیا۔ ہاں جی، ہاں جی، اوہ تاں فیر اسیں آپ بنایا۔ تے ایدھر سرے تک جاندا سی، ہاں جی؟ ایہہ جی تہانوں اسیں دس دینا ہنے۔ اچھا، چلو جی۔ ایہہ جی دروازہ تہاڈے کول کھڑا۔ واہ جی واہ۔ آہ دروازہ۔ ایہہ سرکار آ تہانوں ہن اسیں دسیے، ایس کندھ توں لگ کے ایہہ 2 کنالاں دا احاطہ سی۔ ٹھیک۔ تے اوہ کرپے دا ایہہ دالان چھتیا ہویا سیگا، جیہدے وچ اک منجی ایں ڈاہ کے تاں گبھے وی منجی ڈھیندی سی۔ ایہہ جیہڑے وڈے گادر اوہناں تے پائے ہوئے سی۔ تے ایہناں توں پچھلے پاسے کوٹھڑیاں بنائیاں ہوئیاں ہوندیاں سی، دالان ایتھے سی۔ ایہہ اوہنوں ایہہ دو بوہے لگے ہوئے سی، اک ایہہ، اک ہور سی۔ ایہہ دالان نوں بوہے سی اوہناں دے۔ اچھا۔ بڑا کھلا دالان سیگا، جیہدے وچ کوئی 20-40 آدمی وی رات کٹ لین۔ تے ایس تھاں دے اپر اوہنے روٹی پکاؤن نوں اک چھوٹا جیہا اک خانے دے اپر مکان چھتیا سی، جداں اسیں کچن کہہ لئیے۔ ہاں جی۔ جی، جی۔ ایہہ اوہناں دا ایتھے سی۔ ہن زمین وکھا دیو۔ اوہ وی دکھا دیو۔ بسم اللہ، ٹرو تاں۔ جیندے رہو، جیندے رہو۔ آ جاؤ جی، ساریاں جوڑیاں آ جاؤ۔ چلو جی، چلو، چلو۔ ایہہ سانوں ماشاءاللہ جی، یاریاں واریاں تہاڈیاں پرانیاں۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ آؤ۔ اچھا جی، ٹھیک۔ ایتھے کرپے دی بیٹھک سی۔ اچھا، بیٹھک ایدھر سی؟ ہاں جی، ایتھے سی۔ بھا جی، جیہڑی اودھر بیٹھک سیگی، اتے چبارا جیہڑا؟ نہیں، اوہ تاں اسیں آپ چھتیا سی۔ تسیں چھتیا۔ اوہدی بیٹھک ایہہ سی پر۔ اوہدی ایہہ سی۔ اچھا، ایتھے تک سیگی مکان دی حد؟ ہاں جی۔ اچھا۔ اوہدے احاطے دی حد ایہہ سی۔ اچھا، اچھا، اچھا۔ اوس کونے توں لگ کے ایس کونے۔ ٹھیک۔ آہ بھائی تسنیم والا گھر جیہڑا تسنیم۔ ہاں، ہاں، ایہہ اوہناں دی بیٹھک سی۔ اچھا۔ ایہناں دے بزرگاں دی۔ فیصل جی، اوہ ماریو ماڑا جیہا ایتھوں، ایتھوں لے کے جی جتھے اوہ بزرگ دسدے نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوتھے تک۔ ہاں جی۔ ایہہ بزرگاں دے 2 کنال دا پورا احاطہ سی اوہناں دا ایہہ۔ کنال دا احاطہ سی۔